مسلمانوں وادن صحیح نبی دے صحابہ بھی میلاد دے بارے کچھ فرمائے یا صرف تمہیں سننی شروع کی تھی ودو علامہ ابن حجر مکی رحمت اللہ علیہ کتاب لکھیے جیندہ نائے النعمت الکبرى ان دے اندر 4 یاریں دے قول نکل کیتے نس فرمائے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اے او شانے والا صحابی ہے میرے مدنی کریم دا پہلا خلیفہ آپ فرمینن صدیق اکبرہ میں محمد سارے دے سان لہائی وینداں یہ خدیجۃ الکبریٰ کلمہ پڑھے ان کو حسن حسین دی نانی بنائی وینداں وہ ایس کرنی جے ڈاند دیتن جبہ بھجوئی وینداں علی جے میڈا کلمہ پڑھے دی زہرہ پر نہیں وینداں لیکن ایک تیرا حق میں بچائی ویندہ تیرا احسان لہاون رب دے ذمے لئی ویندہ میرا رب کرم کرے سے تیرا احسان میرا رب آپ لہے سے یا روشان والا ابو بکر صدیق میرے مدنی دا ساتھی تیرا رفیق سفار چھ دیکھیں تیرا لے ہزار چھ دیکھیں تیرا لے بازار چھ دیکھیں تیرا لے غار چھ دیکھیں تیرا لے حد مک گئے خود روزے والی مزار چھ دیکھیں تیرا لے اوہ سیدنا صدیق اکبر سہیں فرمین دن من انفق درہمن علی قرآت مولد النبی صلی اللہ علیہ وسلم کان رفیقی فی الجنہ فرمائنے لوگو جیڑا میرے مدنی دا ملاد منے سے سرکار دے ملاد چڑھا 1 روپیہ خرچ کرے سے او تانی ابو بکر صدیق جنات چناوے سے جے تانی ہوں کور لے گھینتے ناوے سے عظمت مصطفیٰ جشن عید میلاد النبی سرکار کی آمد نبی سونے درنگے ہوئے سیدنا صدیق اکبر اینی فرمایا جو وہی دے گا پکا یار 50,000 محفل تلا فرمائنے حضور دے میلاد چھڑا 1 روپیہ خرچ کی تھی میرا وعدہ ہے او تانی جنت چکینا ویساں جے تانی تے کرلے گھنتے نا ویساں یار 1 روپیہ خرچ کرنا لیتا اتنی انعام پامن تیا ساڑے جام صاحبانگے رزق حلال خرچ کر دے گئی پکامن علماء تے نات خانے دی خدماتی فرماوین ایمان نہ لکھا اللہ سینے دے گھر تے رحمت وسامن یا نہ وسامن ابو بکر صدیق سنگھ نے پوچھو سہی تو جو آدین جو جنت مہوں کو کٹھے گھنتے ویساں جیڑا سرکار دے ملاد چھڑا 1 روپیہ خرچ کرے سہی تے کو کی میں پتہ جو تو جنت چوے سہی فرمائنے میں کو کیوں پتہ نہ ہوئے میں کو یقین ہے جو جیندہ کلمہ پڑھدا ہوں سونے محمد تا خوش خبریاں تھے میرے آقا کریم حکموں کے کچھاری لئی بیٹھن سرکار سارے صحابہ نال بھی لئی بیٹھن فرمائنے میرے غلاموں اللہ کریم جڑی جنت بنائی بیٹھے 8 دروازے لئی بیٹھے ونیاں لے وکھرے وکھرے بنائی بیٹھے فرمائنے نمازی 1 در کنوے سے حاجی 1 در کنوے سے مجاہد 1 در کنوے سے روزے دار 1 در کنوے سے دروازے 8 ونیاں لے وکھرے وکھرے ابو بکر صدیق سے عرض کیتی ہے یا رسول اللہ سیدہ فرماؤ تو آدھی امت دے وچ کوئی جا خوش قسمت بھی ہے جن کو ہر دروازے کنو ونیاں دی اجازت ہوئے فرمائنے میرا غلامہ جن کو ہر دروازے کنو تھیونی پکارے جیڑو ونیان چاہے اجازت دیمنی پروردگارے اوہو تا میڈا ابو بکر یارے غارے فرمائنے صدیق اکبرہ تے کو اللہ سے اختیار دے سے اے بے در کنونی تیری مرضی اے بے در کنونی تیری مرضی اے بے در کنونی تیری مرضی
یارو جن کو ہر دروازے کنو ونجن اللہ سے اختیار دی سے ہوں خوش خبری دیتی ہے فرمائنے سرکار دے ملاد 1 روپیہ خرچ کرانا لا جنت تے کو رلے کھنتے ویسا